سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ کتھے بلایا، کتھوں تک پہنچایا؟ فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى ثُمَّ دَنَا فَتَدَلَّى فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَى فَأَوْحَى إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَى۔ اللہ فرماندے نے میں اپنے مصطفیٰ نو بلایا، کتھوں؟ فرمایا بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا۔ ہن بیت اللہ تو بیت المقدس دا سفر 1.25 مہینے دا اے بساں کاراں موٹراں ہوائی جہازاں دا دور نہیں، پیدل یا اونٹاں تے یا خچراں تے گھوڑیاں تے 1.25 مہینے دا سفر جاندیاں تے 1.25 مہینے دا آؤندیاں، یعنی 2.5 مہینے دا سفر ہے۔ اس دور دے اندر رب العالمین فرماندے نے میں بیت اللہ تو بیت المقدس تک مصطفیٰ نو پہنچایا، بلکہ میں قربان جاواں نبی علیہ السلام ام ہانی دے گھروں صبح نکلے نا تے حضور علیہ السلام جاندیاں فرمان لگے ام ہانی جی آقا، فرمایا راتی میں بیت المقدس ویکھ آیا، راتی میں بیت المقدس ویکھ ہے۔ ام ہانی عرض کر دیا نے سونیو اے سانو دسیا جے تے باہر نہ کسے نو نہ لیا جے، کون منے گا؟ باہر نہ کسے نو دسیا جے۔ حضور باہر نکلے علیہ السلام تے اگوں ابو جال مل گیا، بے ایمان ہر ویلے ایسے ہی کھیڑے پہ آ رہی ہے۔ ابو جال ملاقات ہو گئی تے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم سنا کو نویں تازی۔ حضور فرماتے نے نویں تازی سننی ہے تے راتی میں بیت المقدس ویکھ آیا۔ کہنے لگا گل پکے رو گیا دیتے؟ میں بالکل پکا ہوں۔ گیا اپنے کو ساتھیاں دوستاں سجناں نو لے کے آیا مصطفیٰ دے کول، کہنے لگا وہ جیڑی گل اگے کہن ڈے سو ہن بھی آندے ہو؟ فرمایا ہن بھی کہہ رہے ہاں، راتی میں بیت المقدس ویکھ آیا ہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اچھا کہن لگے گل اے وے ابو بکر ہر ویلے ابو بکر جدوں ویکھو محمد صلی اللہ علیہ وسلم ہر گل ہی وہ مندا ہے بغیر سوچے پتہ تے ہون لگنا یاری دا، پتہ تے ہون لگنا دوستی دا۔ کہن لگے ابو بکر نو جا ملیے، جا ملے ابو بکر گل یہ کہ اگر کوئی بندہ اے آکھے راتی میں بیت المقدس ویکھ آیا، تینوں پتہ ہے نا سفر جان آن دا کنا ہے، تے اگر کوئی بندہ اے آکھے راتی میں بیت المقدس ویکھ آیا تے گل منن چاہندی ہے، فرماندے نے عقل نہیں مندی، عقل نہیں نہیں پھر بھی فرماندے نے عقل نہیں مندی، نہیں پھر بھی فرمان لگے ہو تسی چاہندے کی ہو؟ کہن لگے پتہ تے اج لگنا، کہن لگے اے گل کسے ہور بندے نہیں آکھی، اے تیرے محمد نے کہا صلی اللہ علیہ وسلم۔
ਹੋਰ ਨਹੀਂ ਕਿਸੇ ਕਿਹਾ। اور واہ ابو بکر ساڈے ورگا ہوندا تے ہوندا او بھائی گل تے سوچن سمجھن والی ہے نا، تحقیق کرنی چاہیے، ایویں چپ کر کے مگر پیچھے نہیں ٹریا جانا چاہیے۔ پر سونیا تینوں رب نے یار کڈا سونا عطا فرمایا، کیسا یار عطا فرمایا۔ کہنے لگے مصطفیٰ نے کیا ہے؟ بالکل انہوں نے کیا۔ فرمان لگے اگر مصطفیٰ دی زبان پاک تو یہ الفاظ نکلے نے تے پھر مسئلہ ہے کہ میرا رب اس بات تے قادر ہے، یہ تے رات دی گل ہے، ایک سیکنڈ دے اندر رب لجا بھی سکتا ہے تے واپس لیا بھی سکتا ہے۔ ابو بکر نو ایویں نہیں ہم راز نبوت کیا جاندا، بلکہ خود نبی پاک علیہ السلام جدو واپس تشریف لے آ رہے سن تے نبی علیہ السلام فرماندے نے جبریل گل بڑی وڈی ہے، گل بڑی وڈی ہے تے کون منے گا؟ سبحان اللہ۔ تے جبریل نے آکھیا سی سونیو اور کوئی منے نہ منے ابو بکر منے گا۔ ابو بکر صدیق، عظمت صحابہ، شان ابو بکر صدیق، مقام ابو بکر صدیق، عظمت مصطفیٰ، کوئی منے نہ منے سونیو ابو بکر تے منے گا رضی اللہ تعالی عنہ۔ آمینہ دلال علیہ السلام نو بیت اللہ تو بیت المقدس تک میرے مالک نے پہنچایا۔ ہن بیت المقدس تو پہلے آسمان، دجے، تیجے، چوتھے، پنجویں، چھویں، ستویں، اگے سدرۃ المنتہا۔ جیڑی گل میں عرض کرنا چاہنا اے او خوبی ہے جیڑی کسے ہور نبی نو لبی، اے او خوبی ہے میرے مصطفیٰ دے۔ اللہ ذوالجلال نے صرف آمنہ دے لال نو آسمانہ تے بلایا بلکہ سدرۃ المنتہا تک پہنچایا، اور کوئی نبی اس مرتبے تے نہیں پہنچ سکیا۔ ہے عظمتاں والے شاناں والے نے، پر میرے پاک پیغمبر علیہ السلام نو عرش والے نے سدرۃ المنتہا تک پہنچایا۔ سونیو گیا کنج؟ فرمایا ستے رہن صدیق فاروق ہوری، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل اسرا، براق تے چڑھ کے لیل اسرا، اقصا نو سجا جا چپ کر کے۔ اقصا دے وچ نی نشان کئی، اقصا دے وچ نی سبحان اینا لفظاں دا ترجمہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، اگے کیے الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اسی ہن اندازہ کرو کہ بیت اللہ تو بیت المقدس سفر چلو سوا مہینے دا، 2 مہینے دا، 2.5 مہینے دا، بیت المقدس تو آسمانہ دا سفر، زمین تو لگ کے پہلے آسمان تک دا جیڑا سفر ہے، خلا ہے،
500 سال دا. پھر پہلے آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے. پھر دوسرے آسمان تک 500 سال دا سفر. پھر او دی موٹائی 500 سال دا سفر. اینا لمبا سفر تے میرے نبی گئے نے کنیاں سالاں لیلن راتو رات لیلن راتو رات. میں قربان جاواں اللہ ذوالجلال دا قرآن جو کہہ رہا فرمایا اقصاد لنور یہو من آیاتنا اقصاد وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی. اقصاد وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی. تے سونیا اکھاں چک چک ویندے نی اکھاں چک چک ویندے نی سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے. اکھاں چک چک ویندے نی سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے.